بیت اللہ شریف سامنے ماشاءاللہ تھا اسا عمرہ پاک طواف کرنے سب طواف کعبہ تا اوتھے پھر ماشاءاللہ اللہ تعالی نے کرم فرمایا تا ادائیگی نماز عشاء دی وفا جماعت نماز ساتھ کی تھی بہت خوبصورت جناب اللہ تعالی کرم فرمایا ماشاءاللہ سب نے فضل اللہ کرم نا عشاء دی اللہ بارک ہم نے As you can see, it's absolutely amazing and sparkling, igniting atmosphere. It's just, words just cannot describe you. I've never seen anything like this. I've been here, alhamdulillah, a few times before, but in Ramzan, it's just completely different, alhamdulillah. Everywhere, you just cannot move. Everywhere, it's just busy, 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 busy with people, as you can see. Look at this. Namaz-e Tarawih just finished, and we've just left the Haram Sharif, and you just cannot move. It's so busy. کر دے کرم رب سایاں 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 او میری جولی بھر دے مولا مولا میری جولی بھر دے مولا او میری جولی بھر دے مولا میں تیرے در تے آیا کر دے کرم رب سایاں کر دے کرم رب سایاں کر دے کرم رب سایاں صدقہ حسن حسین دا مولا چولی دے وچ پا دے چولی دے وچ پا دے در تو خالی کوئی نہ جاوے ایسا کرم کما دے ایسا کرم کما دے تینو واسطہ اس سونے دا تینو واسطہ اس سونے دا جدیاں تو قسماں چایاں کر دے کرم رب سایاں رب سایاں کر دے کرم رب سایاں بیماراں دیا سونے رب دور ہوئے بیماری دور ہوئے بیماری بیماراں دیا سونے رب دور ہوئے بیماری دور ہوئے بیماری دے اولاد میں دور ہوے لاچاری دور ہوے لاچاری او زہرا دا صدقہ مولا مولا زہرا دا صدقہ مولا او حسنین دا صدقہ مولا او پنج تن دا صدقہ مولا زہرا دا صدقہ مولا او پنج تن دا صدقہ مولا اج سب دیاں ہور بلائیاں کر دے کرم رب سایاں
کر دے کرم رب سایاں سایاں کر دے کرم رب سایاں کر دے کرم رب سایاں اللہ اللہ کر دے جان نکل جائے میری جان نکل جائے میری اللہ اللہ کر دے جان نکل جائے میری جان نکل جائے میری اللہ اللہ کر دے جان نکل جائے میری جان نکل جائے میری آخر وقت ایمان جدیں ربا رحمت تیری ربا رحمت تیری او تیرے نور دا صدقہ مولا مولا تیرے نور دا صدقہ مولا اج دل دیاں ہون صفائیاں کر دے کرم رب سائیاں کر دے کرم رب سائیاں سائیاں کر دے کرم رب سائیاں کر دے کرم رب سائیاں سائیاں کر دے کرم رب سائیاں کر دے کرم رب سائیاں